اولاد والی نے فرمایا اما جی کتھے چلے؟ مائی کہنے لگی میں سونی شکل والے کی دسوں جدو میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزاری انہوں سنے مکے کے جادو کرے آگے آئی وے پترا میں سنے ایڈا سونا ہے انہوں وے کے لوگاں دے ایمان بدل جاندے نہیں وے میں سنے پترا انہوں وے کے ماما پتر قربان کر دیں دیان میں سنے لوگ انہوں وے کے اپنا ایمان بدل جاندے نہیں کہہ لگی میں سنے آئے او دے تم لوگ جانوار دین پترا میں سنے آئے ایڈا مٹھا بول دے گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھا لینگا او مکے دی گلی تے مائی وڈیری سویر دی گٹھڑی بنا کے نا تے کپڑے دی تے مکے دی گلی چ بیٹھی تے جیڑا نوجوان گزر دے نا انہوں کہندی وے پترہ مائی دی گٹھڑی چکاویں او مکے دیاں او جڑ تے جاہل قومہ کوئی بڑے چھوٹے دا عدب نہیں کوئی احترام نہیں کوئی شفقت نہیں مائی کہندی وے پتر میری گٹھڑی چکاویں تے او نوجوان نا گھوری پاک نا تے مائی وال بڑے غصے نہ بیک کے گزر جان دے صبح دی بیٹھی تے شام ہوگی کتے گٹھڑی نہ چکائی مائی شام ملے سارے نو پہ کوسے تے ماں کتنے بیڑے ہو سویر دی بیٹھیاں تے کسے گٹھڑی نہیں چکائی مائی جدو کوس رہی نا تے مائی دی اچانک نگاہ اٹھی تے او سامنے مکے دی گلی دا موڑ تے ایک سونے جے انج کر کے موڑ مڑیا تینے مائی دی نگاہ جدو دے چہرے تے پہینا تے مائی پکار کے کہندی ہے وے سونیاں وے اچھا وہ بولے جنہوں لگتا ہے وے انج نہیں بھائی ہاتھ چکے نعرہ مار کے کہو وے ہو سکتا ہے کوئی نوجوان آکے کیاسی صاحب ہو رہے کوئی گل کر گئے نہیں ممبر رسول تے بیٹھا 22 سال ہو گئے خطابت کر دیا تے 22 سالہ بچ میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیکھی میرے کریم دے جوڑیاں دی خیرات ہے کہ میں ایک دو کتاب پڑھ کے نہیں میں ڈھیروں کتابہ پڑھ کے پھر گل کرنا جب تک پوری دلیل مکمل نہ ہو جاوے ورنہ اعتراض کرنے والے تے نبیاں تے بھی کر لیں دے جے اسی اینا دے جواب ہی دین لگی تے پھر تے جواب ہی دین دے رہی ہے اب پھر منزل تے نہیں پہنچا جاندہ نا گرامی قدر حضرات مائی نے جدو چہرہ مصطفیٰ ویکھیا تے کہنے لگی وے تسی نہیں بولے وے اچھا میں دعا کرنا تسی آمین بھی کہو تے نال سبحان اللہ بھی آکھیا جے تے نالے جملہ بھی بولیا جے یا اللہ جڑا اچھا بولے آج انہوں راتی خواب چے حضور نظری ہون سویرے جدر جاوے لوگاں نو دا صدا پھرے وے تسی بھی بولو محبوب سارے اندر سان جائیے وے ہو سکتا ہے کہ دنوں خیال ہے وے سونے کہ تو آگے رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا جدی نگاہ رخ مصطفیٰ تے پہندی نا او دے لبا جو جڑا پہلا جملہ نکل دا سی او اے ہوندہ سی لم ارا قبلہو ولا بعدہو مثلہو وے سونیا وے جڑا بیخ دا او دے لبا جو نکل دا ما رأیت شیئن احسن من رسول اللہ وے اچھا بولو وے یار ہاتھ چکے نعرہ مار کے وے جڑا بیخ دا دے لبا جو نکل دے کہ ان شمس تجری فی وجہ ہی وے جڑا بیخ دا دے لبا جو نکل دے ان وجہہو لیسا بے وجہ القذاب وے جڑا بیخ دا دے لبا جو نکل دے ان وجہہو مبارکن وے جڑا بیخ دا دے لبا جو نکل دے ان وجہہو ورکت مصحف وے گل سناواں مائی مکہ دی تے سونا حجاز مقدس دا مائی بھی مصر دی تے سونا بھی مصر دا تے نام ہے دا حضرت یوسف علیہ السلام مصر دی گلی چ گزر رہے ایڈا سونا کہ امام غزالی فرماندے نے اندھیری گلی چ گزر دینے تے پیچھے چانن کر دے جاندے نے تے مائی وڈیری مصر دی حضرت یوسف نو ویکھیا نا تے بیٹھ کے کہندی ہے وے سونیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام قریب آکے فرماتے نے جی ماں جی تے مائی کہندی ہے تو ایڈا سونا ہے تو آپ بنے ہیں کہ تینوں کسے بنایا ہے حضرت یوسف فرماتے نے مائی تو تا یوسف ویکھیا کدے بناؤن والا ویکھیں لکا یوسف بھول جاؤ ہے تائیوں تے حضرت یوسف تے زلیخا دی جدو شادی ہوئی نا
حضرت یوسف علیہ السلام زلیخا دے قریب آ کے بیٹھنا تے زلیخا اٹھ کے ٹر پینا. ایک دن آپ بیٹھے تھے زلیخا ٹر پئی, آپ نے دامن پکڑ کے فرمایا بیٹھنا ذرا میرے قریب. زلیخا بیٹھی تھی, آپ نے فرمایا جدو تیرا نہیں سا خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں, تیرا ہو گیا ویکھ دی نہیں. زلیخا اٹھ کے پھر ٹر پئی تے او تے جا کے مڑ کے کہنے لگی بے سونیا تینوں کی ویکھاں, تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں. یوسف علیہ السلام نے فرمایا کہ مائی کدے تو میرا بناؤن والا ویکھیں, لکھاں یوسف بھول جاویں, او مائی بھی مکے دی تے سونا بھی مکے دا. تے مائی کہہ لیے وے تسی اجے بولے نہیں میری مرضی دے وے, جے تسی نہ بولے تے گل ایتھے ہی رکھ لینی, میں تے پوری رات الحمدللہ ایتھے ہی گزر جانی ہے. کوئی اے نہ کہ اعتراض نہ کرے, میں گل سنا دے, میں فتح مکہ دا دیہڑا تے میرے نبی کعبے دا طواف پہ کر دے. 10,000 صحابہ طواف کعبہ کر رہے تھے, کعبے دا ایک نوجوان کھلو کے پہ ویکھے, او دا نام سی فضالہ بن عمیر. انہیں ویکھا جے رش بڑا ہے تے ہوئے نہ تے محمد نو قتل نہ کر دے ماں, انہیں رش چ پتہ ہی نہیں چلنا کنے مارے. خنجر لے کے نا تے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا تے اے اس طرح کر کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی. تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ, اے بھی گل سنا دے ماں. مکہ دی گلی تے ابو جہل دا پتر اکرمہ ادھروں آ رہا تے ادھروں میرے آقا جا رہے تھے. ادھروں اکرمہ دی نگاہ اٹھی تے ادھروں میرے نبی دی نگاہ اٹھی, اکھاں جدو ہویاں نا 4 تے اکرمہ دا دل تے آو گیا, نگاہ پئی میرے نبی دیو دے چہرے تے. نوجوانو جڑ ویلے کلمہ دے اندر نبی دا عشق آ گیا. مکے دیاں گلیاں جو دوڑ دا نالے لوگاں نو کہندا رستہ چھڑ دے ہو, لوگ کہندا نہیں کرما کیوں پیا دوڑنا ہے. کہن لگا ابا جاندی واری کہہ گیا سی پترا مرنو مر جائیں, تیرے تے کدھر محمدی نظر نہ پہ جائے. اج میرے تے محمدی نظر پہ گئی ہے. ٹریا ٹریا بت خانے آیا, اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگاؤ میرے ربا مینوں بچا لے, میرے تے محمدی نظر پہ گئی ہے. میرے نبی دا نام سنیا, بت زمین تے ڈے کے 2 ٹکڑے ہو گیا. بت وچ آواز آئی ہن کون بچاوے, ہن تے محمدی نظر پہ گئی ہے. ٹریا ٹریا دریا دے کنارے آیا, کہنے لگا محمد مر جاواں گا, تیرا کلمہ نہیں پڑھا گا. انہیں دریا وچ چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں دوسری چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. دریا بل بے کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں, لہراں چ آواز آئی تینوں کون مارے, تیرے تے محمدی نظر پہ گئی ہے. کہ جنہ تے محمدی نظر پہ جائے او تے مردے ہی نہیں, قبراں چ وی جوندے ہی رہندے. سبحان اللہ. وہ کوئی مرد نے جنہ تے نگاہ محمد ہی پہ جائے. کدے گئے نہیں تسی یار کرما والا شریف تے, کدے گئے نہیں شرک پور شریف تے, کدے تسی گئے نہیں کہلے والا شریف تے, کدے گئے نہیں چورا شریف. سبحان اللہ. حضرت جی وہ کوئی مرد نے کر شبیر صاحب گولڑے دا تاجدار حضرت پیر مہر علی شاہ گولڑ بھی چشتی سویرے سویرے تسبیح پڑھ دے نا, مارننگ واک پہ کر دے فجر تو بعد گولڑے دے ریلوے سٹیشن تے. تے انگریز دا دور حکومت سی, ایک انگریز نے بندوق لے کے شکار کرن نکلیا. انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پکڑ کے تے کہندا بابا جی ایک ہی ہے. آپ دی بندوق کو اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے. انگریز کہندا اے میرا ہتھیار ہے. تے پیر مہر علی شاہ صاحب فرماندے نے اے میرا ہتھیار ہے. وہ کہنے لگا نکی جی تسبیح ادنا کی کر دے ہو. بابا جی فرماندے نے تسی ادنا کی کر دے ہو.
انگریز کہنے لگا میں کر کے وکھا دینا، اور سامنے درخت پرندہ چہچہا رہا، انگریز نے جڑے ویلے نشانہ لے کے گولی چلائی، گولی پرندے دے سینے چ جا لگی، پرندہ پھڑ پڑا کے زمین تے ڈگ کے مر گیا۔ انگریز کہنے لگا بابا جی میں اے دے نال اے کرنا، آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کول گئے، پرندے نو تسبیح لگائی، پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا، فرمایا میں اے دے نال اے کرنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، شان اولیاء، شان اولیاء۔ پتہ چلے ہو کہ مردے نے جڑے محمد دی نگاہ والے ہومن ہوتے جاندے جاندے ٹھوکر مار کے مردہ زندہ کر جاندے نے۔ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ دریا دی لہروں چو آواز آئی، ہون تینوں کون مارے؟ ہون تے محمد دی نگاہ پہ گئی ہے۔ نوجوانوں کو فضالہ بن عمیر نے جدو خنجر اسرا کیتا نہ تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی۔ کاری شبیر صاحب میں کیڑا رنگ دے ماں خدمت خلق فاؤنڈیشن والیوں اکھ وچ پا کے تکیا سو، میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ، میں کدے ڈوب جاتے ہیں، تے او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں۔ میرے نبی دی نگاہ جد فضالہ بن عمیر دے چہرے تے پئی تے خنجر گر گیا تے جسم کپ کپا رہا۔ سید عالم مسکرا کے فرما دینے فضالہ پتر کدھر؟ وہ خوف زدہ ہو گیا، کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردا تھا، میں لبیک اللہم لبیک تلبیہ پہ پڑھتا سا۔ میرے کریم مسکرا کے فرمایا میں نبی ہاں، تے نبی نہ جھوٹ نہیں بولی تا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے۔ اتنا فرما کے نہ میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا۔ چاہیے والا والے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے، ہوئے کافر جڑا واکھے آکھے۔ میرے نبی جدو فضالہ دے سینے تے ہاتھ رکھیا نا تے اس طرح ہاتھ پھیرے میرے نبیوں دے سینے تے۔ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تے آپ دا مرید بابا ایک نا اپنا پتر لے کے آیا، کہنے لگا بابا جی آپ میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے تے نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ۔ میاں شیر ربانی فرما دینا فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا؟ کہندہ بابا جی میرا نا نماز ایچ دل نہیں لگدا، میرا میں پتہ نہیں لگدا، بولو تے صحیح پر سبحان اللہ۔ جے دل لگدا ہوئے تے جی میں محفل تے آئے ہو جس ویرے مسیح تے نفاذ فجر پڑھن بھی آؤ۔ سبحان اللہ۔ مفتی احمد یار قنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے جدو میں دورہ حدیث کا نواستے بریلی شریف گیا تے حضرت محدث کچھوچوی رحمت اللہ علیہ آپ فرما دینے میں اپنے بچپن چ انہوں نے پوچھا بابا جی میں نماز پڑھنا میں مزہ نہیں آندا، فرما دینے پڑھدا ہے نا اس کی پڑھنا پر مزہ نہیں آندا تے محدث کچھوچوی فرما دینے تینوں تے پھر ڈبل ثواب ہوندا ہے۔ حضور وہ کیویں؟ فرمایا جنہوں نماز چ مزہ آندا وہ تے مزہ لین لئی پڑھدا، تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا، تو تے رب لئی پڑھنا ہے۔ سبحان اللہ۔ بڑے لوگوں دیاں گلاں بڑی ہوندیاں۔ بابا کہہ لگا فتح محمد نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ۔ فرمایا کیوں نہیں پڑھ دا؟ کہندا بابا جی میرا نا نماز چ دل نہیں لگدا۔ میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام دے رکھی، فرمان لگے جا دل لگیا کرے، جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا۔ اثر دی نیت کر کے کھلوں دا مغربی ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوں دا فجر ہو جاندی ہے۔ او دیتے سینے تے ولی نے انگلی رکھی ہے، او دا کی حال ہویا ہوئے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے۔
فضالہ کہندا انج لگا کفر نکل گیا ایمان مر گیا قدم پھڑ کے کہنے لگا سونے کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلے علماء فرما دینے کعبے دے سامنے گلی ہے اس گلی چکے عورت دا مکان ہے اس عورت دا فضالہ دیوانہ ہے سادہ دینے انہوں بے کھنبا اس دے گلی دے چکر لگا دائے آج فضالہ کلمہ پڑھ کے نکلے سامنے دی عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی میں فضالہ اگے بیکھنوں ترس جا رہے ہیں اج میں خدائی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جاؤ تینوں کی بیکھاؤں میں محمد نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے غلام ہے غلام یہ رسول میں جو ہونا عشق مصطفیٰ، نعرہ رسالت۔ زندہ باد زندہ باد ماشاءاللہ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ سبحان اللہ۔ ترجمہ کروا کے دیواں اجڑی میں ساری گل کی تھی ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو میں کہہ رہا ساں وے بھول گئے ہو وے میں عرض کیتا ہے جے نہ بولو گے تے گل اتھے ہی رہ جانی ہے وے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے قاری شبیر صاحب تے علامہ صاحب جدو او دے بددعا مکھ ہوتے ہو دیاں واللیل ظلفاں بکھر دیاں نا نہیں سمجھے بددعا دا میں نا چڑھ دے دن دی قسم ہے کیڈا سونا سہانا ویلا ہوندا جدو دن چڑھدا ہوندا ہے تے واللیل دا مطلب ہے کالی رات جدو چھا جاوے واللیل اذا سجا ہن سمجھو جدو او دے بددعا مکھ ہوتے ہو دیاں واللیل ظلفاں بکھر دیاں نا تے ویکھن والے نوں انج لگدا جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے کالے کنڈل زلف ماہی دے تے جھال جھلے ہن کیڑا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا تو میں عرض کر رہا سا مائی نے جدو ویکھیا تے مائی کہندی ہے وے سارے بولو وے انہوں جمال مصطفیٰ نظری آوے جڑا بولے وے سونیا میرے آقا ٹورے ٹورے مائی دے قریب آکے نا تے حضور فرما دینے جی ماں جی جی پھر بولے جی انہیں کہنا جڑا گھر امی نو امی جی کہندہ ہے بابا جی ہون تے جیاں نو جی کہندے نہیں امی نو تے جی کہندہ رواج ہی مک گیا نا ابو نو تے جی کہندے ہی نہیں نا ماما روندیاں تے باپ کر لاؤں دے میں تو ہاڑی گل نہیں کر رہا انہاں ہاڑی گل کر رہا کہ جنہاں دیاں ماما روندیاں آکے کہندیاں آسی صاحب پیر صاحب مولوی صاحب قاری صاحب علامہ صاحب میں نو تویز لکھ دیو میرا پتر میں نو بلاؤں نہیں نوجوانوں جب ماما روندیاں تے باپ کر لاؤں دے ادھی رات ملے پتر گھر آوے تے باپ پوچھ لوے نا کتھوں آئے تے آج دے پتر انج گھوری پا کے باپ پل ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دا نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے آج تے ماں بلاوے نا پتر گل سنتے پتر کہندے
تینوں نہیں پتا وہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتا ہی نہیں آج ماما نو بولن نہیں دیں دے چھڑکا مار دے معاذ اللہ ماما نو پر جے ماں دی قدر کچھ نہیں کسی اس کو پوچھ جی ماں ٹر گئی ہے عید دن گزرے سارا دن سفید کپڑے پا کے نویں لوگ خوشیاں عیدیاں پہ منا دے سن تو جنہ دیاں ماما ٹر گئی ہیں قبرستان جا کے ماما دیاں قبران تے بیٹھ کے پہ رون دے سن پوچھ کسی اس کو جی ماں ٹر گئی ہے چند دن پہلے میرے کو ایک بارے بزرگ جے بابا جی بیٹھے تھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی کہنے لگے آسی صاحب اپنی تے غربت چی گزر گئی دکھاں چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں اللہ دا بڑا فضل ہو گیا تے دکھ تے غربت ساری بول گئی میں پوچھے بابا جی کو دل دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے کرم ہو گئے تے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے جڑی ماں نو ہو کر کے بلاندے نا نوجوانوں میرے سیالکوٹ دی تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے ہوں گے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شورا لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جب میں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی میں تو عرض کیتا ہے میں 22 سال ہو گئے ممبر ختم نبوت رسول عربی دیاں نہ تھا پڑھ دے آج میں تو ہاڑے چاہیے والے آیا رات کل میں کسی ہور شہر ویچ ساں صبح میں کسی ہور شہر چونا ہے پرسوں میں کسی ہور شہر میں نے 22 سال گزر گئے دنیا دے ہر خطے ویچ گاؤں گاؤں تے گلی گلی پھر دیاں میں روزانہ اپنے گھر رات دے مختلف وقت ویچ گھر جانا نوجوانوں میں رات دے 2:30 بجے رات دے مائی وڈیری نو گلی دروازے چ بیٹھا دیکھیا تے میں رک گیا تے میں پوچھا ماں جی رات نو اس ویلے گلی چ کیوں بیٹھے ہو تو مائی میں نو کہنے لگی حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا اجے کام تو نہیں آیا وہ منڈا کام تو نہیں آیا تے ماں نو نیند نہیں آ رہی تو نو بستر تے آرام بھی نہیں آ رہی ہو گلی وچ دروازے چ رات دے 2:30 بجے بیٹھی ہے جلسہ سنن آیا نا ہن گھر جاؤ گے نا ویکھو ماما جاگ دیاں ہون گی انہاں نو نہیں سکون ہوندا مولانا یوسف سیالکوٹی فرماتے میں ادھی رات ویلے گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز ہوندی ہے تے جوزبا آ گیا تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چوم دے باہر لوگ نعرے لگا دینے تے علامہ صاحب تے حضور تے حضرت صاحب تے مفتی صاحب کہندے نے پر وہ گھر چ جڑی ان پڑھ تے سادی جی پینڈو جی ماں ہے نا انہوں تے لفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس ادھی رات ویلے کہہ دیئے وے جوسبا وے آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے خودے کیڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دیں دیئے تینو چیمہ چٹھا راجبوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چن لکھاں بھی ہون پر او جڑا تینو پاپو تے مٹھو کہہ کہ تیری ماں بلان دی ہے نا یہ ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چو سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی پر اونج کون بلاوے جی میں ماں بلان دی اونج کون بلاوے ماں برگا کوئی ہوئے تے ماں برگا بلاوے نا عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں
ਮਾਵਾਂ ਵਾਲੇ ਮਾਵਾਂ ਵਾਲੇ ਮਾਵਾਂ ਦੇ ਕੋਲੇ ਸੈ ਫਰਿਆਦ ਲੈ ਜਾਂਦੇ ਪਰ ਮੋਈਆਂ ਮਾਵਾਂ ਵਾਲੇ रो रो आपे चुप कर जाओगे। अज ते मां बुलावे पुत्र बोलते नहीं मेरे नबी नु काफिर माई ने बुलाया तो हजूर फरमाते ने जी अम्मा जी जी अम्मा जी। एडा मिठा मेरा करीम बोलिया कि माई ते बारी बारी ते कुर्बान होके जावे आज ही गठड़ी चुकायो। इस तरह करके ना मेरे नबी ने गठड़ी ते नहीं सुभान अल्लाह माशाअल्लाह क्या बात। अपने सिर उते रख के ते मेरे करीम ने फरमाया अम्मा जी किथे जाना ते माई कहने लगी नहीं जी नहीं तुसी मैनू चुका दो जी मैं टुर जावांगी। हस के मेरे करीम ने फरमाया अम्मा जी असा कदे राज नहीं छड़िया सी तोड़ छड़ के आने किथे जाना। माई कहन लगी मक्के दे करीब ही मेरे पेकियां दा गांव थे उथे चलियां। हुण सरकार अगे के ते माई ना मेरे नबी दे पीछे पीछे नाले टुरदी आवे ते नाले सोने दी टोर वेखदी आवे। केड़ा रंग देवा यार कद सरूजे वेख लवे ते दिल विच पिया शर्मावे चाल के जिधरू टुरदा जावे चाननी करदा जावे। राह विच मिठियां मिठियां गल्लां शुरू हो गईयां ते नबी पाक फरमांदे ने अम्मा जी किथे चले हो। कारी शबीर साहब माई ते इंज जिवें माई नूं कदे किसे पुछया ही नहीं। अज सोने पुछया ते माई ते हो गई शुरू हो गई शुरू। ओ हदीस पाक के चाहुंदा ना मदीने दी एक पागल माई जी दा दिमागी तवाज़ुन बिगड़ गया। मस्जिद नबी दे दरवाजे ते खलो के ना ते मेरे नबी वाल भी पे वेखे ते अंदर अबू बकर सिद्दीक उमर फारूक उस्मान गनी हजरत बिलाल तलहा जुबैर बड़े बड़े मुल्कां दे वफद आके बैठे बड़े बड़े वजीर ते मुशीर आके मुल्कां दे बैठे हुए ते माई पागल मस्जिद नबी दे दरवाजे ते खलो के ना ते मेरे नबी ना जी इशारे भी करे। सरकार बाहर आए उस माई ने मेरे नबी दा दामन पकड़ लिया। सारे वेखदे रह गए वजीर मुशीर बैठे मेरे नबी दा माई ने दामन पकड़िया ते लेके मदीने दी गलियां च फिरी जावे ते गल्लां सुनाई जावे ते मेरे नबी ओदे कोलों हाथ नहीं छुड़ाया। रात हो गई अंधेरा छा गया माई मदीने दे चौक च खलो के गल्लां करी जावे जदों गल्लां मुक गईयां माई थक गई नींद आ गई ते माई आप ही मेरे नबी दा हाथ छोड़ के टुर पई ते नबी पाक पुकार के फरमाते ने अम्मा जी कल भी गल सुनानी होवे ना ते मदीने दी जड़ी गली च बुलाओगे मुहम्मद उसे गली च ही आ जाएगा। जिन्हां दियां कोई ना सुने उन्हां दियां मेरा ही नबी सुनदा है। मेरे नबी फरमाया अम्मा जी किथे चले हो ते माई ते हो गई शुरू। माई ने ते इंज जिवें कदे किसे पुछया ही नहीं। औलाद वाली ने फरमाया अम्मा जी किथे चले हो। माई कहन लगी वे सोहनी शक्ल वाले की दसो जदों मैं जवान हुई मेरी शादी हुई मैं मक्के आ गई सारी जिंदगी मक्के गुजारी हुन सुनिया मक्के के जादू करे आ गया वे पुत्रा मैं सुनिया एडा सोना है ओनू वे के लोगों दे ईमान बदल जांदे ने वे मैं सुनिया पुत्रा ओनू वे के मावा पुत्र कुर्बान कर देंदियां ने मैं सुनिया लोग ओनू वे के अपना ईमान बदल जांदे ने कह लगी मैं सुनिया ओदे तो लोग जाना वार देन पुत्रा मैं सुनिया एडा मिठा बोल दे गल्ला गल्ला जी पत्थर तू कलमे पढ़ा लेंगा। माई कह लगी मैं डरदी पेके टुर चली मैं सुनिया जेड़ा ओदे मथे लग जाए ईमान बदल जाता है। कह लगी बुढ़े बारे ईमान किवें बदल लवां अपने पुत्तां नूं किवें छड़ देवां प्यो दादे दा मजहब किवें छड़ देवां मैं मक्का छड़ के टुर चली इधर माई दा पिंड आया मेरे नबी गठड़ी रख के टुर पे माई दियां अखां च अथरू आ गए कह लगी वे सोने
دے جاندی ایوار مائی دی گل سنی جاؤ مڑ کے فرما جی اماں جی کہن لگی وے کسے چنگی ماں دا پتر لگنا وے کسے چنگے باپ دی اولاد لگنا وے کسے چنگے خاندان دا لگنا وے پترا دے ماں دی نصیحت سنی جاؤ اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگے کتنے اپنی ماں نہ چھڑ دے ہوئی دے کسے چنگے باپ دی اولاد او دے آنکھیں لگے اپنا باپ نہ چھڑ دے ہوئی او دے آنکھیں لگے اپنا دین نہ چھڑ دے ہوئی میرے نبی مسکرا کے ٹری جا رہے مائی کہن لگی وے سونے آن وے جاندی واری دس جاؤ کدے بے کھنو جی کرے کتھے آؤ مڑ کے فرمایا اماں جی مکئی آ جایا جے مائی کہن لگی وے جاندیاں دس جاؤ وے ہوندے کون مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا مکہ چھڑے آئی اسی اوہی محمد ہونے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری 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 آردیہ نہ پار دیئے حق محمد یا محمد آردیہ نہ پار دیئے حق محمد یا محمد مائی کہن لگی بے سونیا او تو میں فرمایا ماں جی او میں ہی ہوں تے مائی کہن لگی بے سونیا پھر مڑو واپس آ میرے نبی واپس آئے تے مائی کہہ دیا گٹھڑی چوک دے جتھے چلے میں نو نال لے جا میرے نبی گٹھڑی چوکے اگے کہتے مائی کلمہ پڑھ دی موڑن میرے نبی دے نال ہی مکے واپس آ گئی اللہ نے اپنے محبوب نے بنا کے جدہ بھیجا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ فرمائے میرے محبوب کی زندگی دا ہر لمحہ تو ہاڑے وقت نمونہ میری ملت دے نوجوانوں میں تو ہانو ساری تقریر در نچوڑ بسے عرض کرنا چاہنا ہر نوجوان چاہتا میں سونا ہو جاما گورا ہو جاما میں چاہیے والا دی گلی چو گدران تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے چیڑے تے فیشل کرا کے کریم لگا کے پالش کرا کے سونا تے گورا بننا چاہتے پر ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو لکھا روپے اپنے چہرے تے لگاتے نو ہو رہے کوئی نہ ویکھے اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو چہرے تے رنگ نبی دا چڑھا سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو دھکیاں جوگیاں رہیاں دل برنو دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ بس حضور دے انج دے ہو جو کہ تو انہوں دسنا نہ پوے میں عاشق رسولہ تو انہوں ویخ کے لکی آکھن اے عاشق رسولے جب یہ شیر ربانی دے کول آپ دا مرید آئے تے کہنے لگا بابا جی لوگ نامنا چودری لکھ دینے تے میں بھی لکھ اے چودری کنوں کہنے نے آپ نے فرما پتر چودری دو ہوں دینے حضور کیڑے فرما جدے کل مربع ہون او چودری ہوں دے فرما جدے کو مال ڈنگر والو بھی او بھی چودری ہوں دے ڈیرے دار ہوئے چودری ہوں دے نوکر چاکر والو گڑی شڑی ٹھیک ہوئے تے پتر او کوٹھی چھوٹی ٹھیک ہوئے بینک بیلنس ہوئے تو انہوں چودری کہن دینے تے حضور دوسرا چودری کیڑا ہوں دے فرما پتر مربعیاں والا چودری مر جائے چودر مک جان دیئے محمد دا کمی بن کے مر جائیں قبر چو بھی چودر جوندی روے گی آسی پیغام میرے نبی دا میرے نبی نے او جڑے خود ساختہ اچھے سن اونا نو حوصلے ماڑیاں دے بداوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا کیا سیرت میرے نبی دی غزوہ بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال 1000 پہلوان لے کے بدر دے میدان چاہ گیا تے میرے نبی 313 فقیر لے کے آگیا وہ جڑے مکے چو آئے نا وہ سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے لدے ہوئے 1000 تے آج جڑے مدینے فقیر ٹورے نا
کسی نے چادر دی بکل ماری ہے تے کسی کو صرف تحمد ہے. او جڑے مکے تو آ رہے نا شراب تے کباب دے نشے چاہ رہے تے آ جڑے مدینے ہو گئے نا انہاں 17واں روزہ رکھیا ہے. او جڑے مکے والوں آ رہے نا کسی دے ہاتھ چ تلوار ہے کسی دے ہاتھ چ نیزہ ہے کسی نے ڈھال تے کسی نے بالا پکڑے ہے تے او جڑے مدینے ٹرے نا او مدینے کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لا کے ٹر پے. جدو بدر دے میدان ایک لشکر ادھر تے ایک ادھر تے میرے نبی نے دوواں پاسے جدو منظر دا تقابل کیتا نا تے ویکھے ادھر 1000 تے ادھر 313 ادھر سارے چودھری تے ادھر سارے محمد دے فقیر. کون ہے دیوالی رو پہ سجدے چ سر رکھیا پڑھا جیڑی سبحان اللہ تساں ہون آکھی نے دا مطلب ہوندا سی صاحب بس کرو تے میں تے جے شروع ہو رہے ہیں ہاتھ جڑا نہیں نہ چکدا کیا سہارا کراؤ نال دا بندہ چاہ کے بولو سبحان اللہ. اولاد والی سجدے جرو کے عرض کیتی یا اللہ میں کنڈیا تے ٹر کے 313 بنا کے لگے آیا میں پتھر گا کے 313 بنا کے لگے آیا میں مارا کھا کے 313 بنا کے لگے آیا عرض کیتی یا اللہ آج 313 مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا. اس درد ناول میرے نبی روئے میرے نبی دی کملی مبارک قدیوں تو ڈگے پئی. حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے آؤ عرض کیتی سونے رونا او ویخ اللہ دی مدد آ گئی ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آباد آئی میکائیل فرشتہ آیا 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آباد آئی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرما کون ہے آباد اسرائیل ملک الموت آیا اٹھ کے میرے نبی نے فرمایا تو کدھر آیا تو تے جانا لینا ہے عرض کردہ کملی والے آؤ باقی ادھر آئے میں ادھر آیا آجی باقی ادھر تے میں گوانیاں والا تیرے تے غلامہ دے بیڑے جدوں آیا سلام علیکم تبتم فدخلوها خالدین تیرے غلامہ دے بیڑے تے سلامیاں دین آیا کرانگا ویڑے اجاڑن تیرے دشمنہ دے آوانگا ہن بدر دا میدان ہے ادھی رات دا ویلہ ہے ابو جال دا خیمہ ہے تے ابو جال دے خیمہ جو دا بچپن دا یار بیٹھا ہے جدہ نام ہے اخنس بن شریک لنگوٹیا جڑا ہوئے نا انسان دی عظمت نو 2 بندے نہیں مان دے ایک بیوی تے ایک بچپن دا یار ہے نا سارا زمانہ انسان دے نعرے پہ ہمارے بچپن دا یار نہیں ماندا او کہندا مینوں پتہ ہے تیرا ہے نا بیوی بھی جلدی نہیں ماندی او کہندی ہے مینوں پتہ ہے تیرا ہے نا بیوی تے یار انسان دی عظمت نہیں مان دے واہ کملی والے پھر میں تیرے کردار دی عظمت و صدقے جاواں چاہی والا والیو جس دن میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا عورتاں بچو جنہیں سب تو پہلے میرے نبی دی عظمت نو مان کے کلمہ پڑھیا او میری تے تیری اماں حضرت اماں خدیجہ الکبریٰ نبی دی بیوی ہے تے مرداں چو جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق ہے. ویخ نبی دے کردار دی عظمت ویخ پہلا کلمہ بیوی تے یار نے پڑھیا آئے میرے نبی دیا او اخنس بن شریک ابو جال دا بچپن دا یار ابو جال نو بچپن تو جان دا بدر دے میدان چ رات نو ادھی رات ویلے خیمے چ بیٹھ کے کہنے لگا سویرے تیری تے محمد دی جنگ لشکر سامنے بیٹھ گیا کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے تے یا میں ماں تیسری رب دی ذات ہے اخنس بن شریک کہنے لگا میں تینوں بچپن تو جاننا تو میرا یار ہے تے میں تے تو بچپن تو محمد نو بھی جاننے ہیں کہنے لگا دشمنی اپنی جگہ کائنات دے اندر تیرے نال ود کے محمد دا دشمن کوئی نہیں میں سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے اور جنہوں کملی والے دا امتی ہون تے ناز دے میرے جملے تے سبحان اللہ بولے پر پہلے سن کے
بچپن دا یار خیمے چ بیٹھ کے ادھی رات ویلے میدان بدر وچ جنگ دی مقام تے پوچھدا ہے ابو جہل نو تیرا محمد دے بارے خیال کیے؟ ابو جہل نے ایک واری سجے ایک واری کھبے سارے ویکھ کے کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے یا میں ماں تیسری رب دی ذات ہے۔ کہنے لگا جے مینوں کو پوچھے نا میرا محمد دے بارے خیال کیے تے میرا آہی خیال ہے کہ میں جھوٹا محمد سچا ہے۔ اس نبی دے کردار دی عظمت تو صدقے جاواں سب تو بڑا دشمن ابو جہل میرے نبی نے فرمایا ایک موسیٰ دی امت واسطے فرعون سی، فرمایا ابو جہل میری امت واسطے فرعون ہے، اتنا بڑا کافر۔ پر میرے نبی دی کردار دی عظمت ویکھو میری ملت دے نوجوانوں، جڑا سب تو بڑا نبی دا دشمن ہے انہوں بھی نبی دے کردار دے وچ کدھر عیب نظری نہیں آیا۔ کہنے لگا میں ہی جھوٹا محمد سچ اسی تے سچ بول کے قرآن تے ہاتھ رکھ کے کہیے نا میں سچ بولے تے کسے دی مرضی کو یقین کرے یا نہ کرے، تیرا میرا نبی وہ سچا ہے جنہوں میرا نبی بول دے نا تے پتھر بھی درخت بھی جانور بھی بول کے کہنے نے جی تساں سچ ہی فرمایا۔ ایڈا صادق ہے میرا نبی جڑا نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے۔